پاکستان کرکٹ ٹیم دے آسٹریلیا توں ہار جان نال ورلڈ کپ دا سفر ضرور مکیا ہے، پر لوکاں ولوں اپنی ٹیم لئی جیہڑے جذبات سامنے آئے، اوہ بڑے ہی حوصلہ افزا نیں۔ کرکٹ شائقین نے لڑ کے ہارن والی اپنی ٹیم بارے جو امیداں لائیاں سن، اوہنے اوہدے توں ودھ کے کر وکھایا۔ خاص طور اتے کپتان بابر اعظم نے ثابت کیتا کہ اوہ وڈے کھڈاری ہون دے نال نال سیانے کپتان وی نیں۔ انج ہی اوہناں دا بھرواں ساتھ دین والے محمد رضوان نے کئی ریکارڈز اپنے نام کرن دے نال نال لوکاں دے دل وی جتے۔ باؤلنگ وچ شاہین آفریدی، شاداب خان تے حارث رؤف دی کارکردگی سراہن جوگ رہی، پر حسن علی آؤٹ آف فارم ہون پاروں بلے بازاں نوں پریشان نہ کر سکے۔ اتوں اخیری میچ وچ اوہناں ہتھوں چھٹیا کیچ وی اوہناں اتے تنقید دا بہانہ بنیا۔ پاکستانی ٹیم دی ہار اتے گال مندا کرن دی تھاویں سانوں اپنے منڈیاں اتے مان کرنا چاہیدا ہے، جیہڑے ہندوستان سنے تگڑیاں ٹیماں نوں ہرا کے ایتھوں تیکر اپڑے سن۔